صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی ہے حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ. بچپن دے اندر انہاں دا باپ فوت ہو گیا. ہن کفر دا دورہ سی. جناب علی ہر سیڈ دے اتے نبی دی شریعت دے مخالف لوگ، کافر لوگ، مشرک لوگ، ہر سیڈ چار چوفیر دشمنہ دے جناب علی مورچے ہوندے سن. یہ بچپن دے اندر ایدہ والد سے فوت ہویا تے عمر پہنچی نا جدو 18 سال نو تے کلیاں جا کے بیٹھے. تنہائی پسند ہو گیا تے ایک دن نا آ کے ماں دے کول بیٹھ گیا تے کہندے امی جان مینو راتاں نو نیندر نہیں آندی. توجہ کرنی میری گل، مینو راتاں نو نیندر نہیں آندی. ہن ماں سی، ماں نے سوچیا پتر نیندرا انہاں نو نہیں آندا ہے جنہاں نو عشق ہو جاندا ہے، جنہاں نو پیار ہو جاندے نیندرا انہاں دیاں اڑ جاندیاں نے. ساڈیاں بھی محبتاں ہیں نے، 7 ونگی دے کھانے کھا کے سکون دے نال سوندے، نمازاں دا پتہ ہی نہیں ہوندا. 18 سال دی عمر دے اندر تے ماں نے آکھیا پتر نیندرا ایویں نہیں اڑدیاں، اے ضرور کوئی عشق ہویا ہے، تینوں محبت ہوئی ہے، پیار ہویا ہے. بیٹا کہندا ہے امی جان مینوں واقعی محبت ہوئی ہے. تے ماں پوچھئے کہ دے نال؟ ماں جی دسیو کسے نو نا مدینے دے تاجدار دے نال محبت ہوئی ہے. سوچدا ہونا کاش کہ انہاں دی محفل دے اندر جا کے بیٹھا. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ جناب علی دن گزرتے گئے، بے چینی بڑھتی گئی. وہ بلے شاہ لکھ دیں نا اگ تے عشق دوئیں ایک برابر، پر عشق دا سیک ودھیرا. اگ تے ساڑے ککھ تے کانے، عشق ساڑے دل میرا. اگ دا دارو میہ تے پانی، دسو عشق دا دارو کیڑا؟ بلے شاہ اتھے کچھ نہیں رہندا جتھے عشق ہونا دا ڈیرا. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ چند دن گزرتے گئے، ان بچینی بڑھتی گئی، محبت عشق بڑھتا گیا. ماں دے کول ایک دن اجازت لین لگے، ماں جی مہربانی فرماؤ مینوں ہن اجازت دیو، میرے کول صبر نہیں ہوندا، میں بھی جا کے مدینے دے اندر مدینے دے تاجدار دی زیارت کر لاواں. توجہ ہے میرے وال؟ ذرا اچھی وانا بولیا کر سبحان اللہ، پابندی نہیں لگتی تاکہ میں نو پتہ چلی کچھ سمجھ دے بیٹھے نے، بس صرف اتنی توجہ چاہیے ہوندی ہے. ماں دے کول اجازت لئی تے ماں کہن لگی میرا پتر تو چھوٹا سے تیرا باپ فوت ہو گیا، چاچا سی تیرا پالن والا، تیری کفایت کرن والا، میرا خرچہ بھی وہی چکدا سی، پورے گھر دا خرچہ وہی لین والا سی. تو انج کر چاچے دے کول اجازت لے لے، میرے طرفوں تینوں اجازت ہے کیونکہ تیرا روون میرے کول دیکھیا نہیں جاندا، میرے طرفوں تینوں اجازت ہے. چاچے دے کول جا کے اجازت لئی تو تر پیا، جا کے مکے دیاں گلیاں دے تلاش کردہ چاچے نو تلاش کر لیا تے جا کے سامنے کھلو گیا. چاچے نو کہندا ہے کہ چاچو جی میں کم واسطے تواڈے کول آیا. تے کہن لگا مینوں کم دا پتہ چل گیا ہے، میں سنیا کہ تو پیار کرنا ہے مدینے دے تاجدار دے نال، مدینے جانا چاہنا ہے. کہندے ہاں گل تے واقعی حقیقت ہو سکے تو جاندا ہے بچپن تو جتنے خرچ اخراجات ہوندے رہے اے میرے پیسے دے نال گھر چلدا رہیا. کہندے چاچا میں جاندا. کہندے گھر دے اندر جڑا مال مویشی کہدا ہے؟ کہندے تھوڑا ہے. جڑا گھر بنیا ہے خرچ اخراجات کہندے نے؟ کہندے تھوڑے. جڑے جسم تے کپڑے پاتے ہونے اے کہندے نے؟ کہندے تھوڑے. تے کہندے جڑا جیب دے وچ خرچ ہے تے جُتی اے کہدی؟ کہندے اے بھی تھوڑی. انہیں کہنا ایک گل ہے، یا تینوں اے سب کچھ اتار کے چھڑنا پینا ہے تے یا او چھڑنا پینا ہے. توجہ نہیں فرمائی میری گل دے. یا سب کچھ اے چھڑنا پینا ہے یا پھر ادھر محبت چھڑنی پینی ہے.
کہن لگے چاچو گل لے وے یہ جڑا مال ہے نا میں یہ سب کچھ چھڑ سکدا پر مدینے دے تاجدار نو نہیں چھڑ سکدا. انہیں کہا پھر چھڑ دے نو اتار سب کچھ جو جیب وچ مال سی کڈ کے رکھ دیتا, امامہ اتار کے رکھ دیتا, جتی اتار دیتی, کپڑے اتار دیتے, سب کچھ چھڑ دیتا. اس حالت ماں کول گئے کہندے ماں جی جدو پیدا ہویا سا اس حال سا کپڑے تو ہی دیتے سی, آج پھر وہی حالت ہو گئی ہے, آج بھی تو ہی کپڑے دے. ماں دے کول 2 دوپٹے سن, چنریاں سن, ماں نے وہ دتیاں, ایک منج بن لئی ایک اتے پا لئی. ماں کہندی ہے چلو بیٹا رب رکھا جا. تے سردیاں دا وقت ہوندا سی, ننگے پیر چلیا مکے تو مدینے دا سفر, حاجی جان دے ہونے نے مکے تو مدینے دا سفر 360 کلومیٹر دا فاصلہ. جناب علی ننگے پاؤں پتھریلی زمین سی, جناب علی چل پے. اس حال دے اندر گئے تے مدینے جدو پہنچے نا, مدینے دے شہر دے وچ انٹر ہوئے تے آدھ رات دا وقت سی. ہن کسے دا دروازہ نہ کھٹکاون کیونکہ پہلی دفعہ مدینے دے اندر پہنچیا ہے, نوجوان سی تے پہلے سفر کیتا کوئی نہیں سی. مدینے دے اندر پہنچیا نا, دروازے بند نے, آدھ رات دا وقت ہے, ہر کوئی ستا ہوا ہے. ہن دل وچ خیال آیا بھئی یار مدینے دے وچ آخر مدینے دا تاجدار, میں سنیا ہے کوئی مسجد نبوی او دے وچ بیٹھدا ہے, میں جاواں مسجد تے تلاش کراں. مدینے دیاں گلیاں گھومدا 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 مسجد نہ لبے. ایک گلی دے وچوں ایویں گزرن لگا نا تے حضرت بلال مسجد نبوی دے دروازے تے کھلوتے سن. ایویں گزرن لگا اپنے خیال دے وچ, رات دا اندھیرا سی تے حضرت بلال نے آواز دیتی او نوجوان مسجد نبوی ادھر ہے. حضرت عبداللہ المزنی پوچھن لگے یار تینوں کینے دسیا ہے؟ حضرت بلال کہن لگے تو عبداللہ ہے؟ کہندے ہاں. فرمایا جدو تو مدینے مکے جو چلن لگا سے نا, مدنی تاجدار نے میری ڈیوٹی لگئی سی, بلال مسجد دروازے تے کھلوے, میرا پیارا یار آ رہی ہے آج رات, اتھے رات نو جا کے پہنچے گا. فرمایا میں یار بڑی دیر دا انتظار کر رہا سا, آدھ رات گزر گئی. ہن تو ان میں مغرب دی نماز تو بعد اس دروازے تے کھلوتا, پھر عشاء دی نماز ہوئی, عشاء دی نماز پڑھ کے دروازے تے اینج کھڑوتا صرف تیری انتظار دے اندر, آ جا یار اندھیرا. آپ لے گئے. ہن سخت سردیاں سن. ساڈے کول کوئی آ کے یار حضور دی محبت وچ جناب علی 100 بکریاں چھڑ نہیں دیندا, چھڑ یار محبتاں اور جگہ تے, مال ہے اپنے کم آئے گا. تے انہاں سب کچھ چھڑ کے سخت بہت ہی سردی برداشت کر کے 2 چادراں دے وچ سفر کیتا. اتھے گئے. حضرت بلال رضی اللہ تعالیٰ نے دودھ تے کھجوراں رکھیاں ہویاں سن, آپ نے کھجوراں دتیاں, دودھ پیش کیتا. جناب علی حضرت عبداللہ المزنی نے دودھ پیتا, کھجوراں کھادیاں تے مسجد دے اندر حضرت بلال نے فرمایا ہن بیٹھ جاؤ, جدو صبح ہوئے گی میں اذان دیواں گا, آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے آن گے, پھر زیارت ہو جاؤ گی. آپ بیٹھ گئے. جدو صبح ہوئی نا تے نمازی آن لگے, ہجوم ہوندا سی نمازاں دا اس وقت, کیونکہ اج تے مسجداں خالی ہوندیاں, اس وقت ہوندیاں سن سچیاں محبتاں, سچیاں محبتاں ہوندیاں سن. او غلام فرید لکھتے نا, تن تندور ہڈاں دا بالن اساں ہاواں نال تپایا, کپ کپ مکیاں پیڑے کیتے اور عشق پلیتھن لایا, تن دا سالن تے من دی ہانڈی اتے لون صبر دا پایا. غلام فریدہ وے میں ساری تیری, تینوں اجے یقین نہیں آیا؟ وہ محبتاں سچیاں ہوندیاں سن, پیار مٹھا ہوندا سی. مسجد بھر گئی نمازیاں دے نال. ہن ایدے تن دے اتے تے 2 چنریاں سن, مسجد دی نکر دے اندر جا کے بیٹھے. جدو نماز دا ٹیم ہویا نا, آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے آئے, مسجد درمیان والے دروازے تو مصلی تے آ گئے, نماز پڑھی. نماز پڑھاون تو بعد اے نمازی اتھے بیٹھے ہو,
حضور نے فرمایا یار رات والا مہمان عبداللہ المزنی کدھر ہے؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا صحابہ نے حضور وہ بیٹھے نے. حضور نے فرمایا ادھر آ یار. قریب آیا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے شفقت والا ہاتھ رکھیا کندھے تے اپنے بغلاں دے وچ لیا سینے نال تو لایا نا تے یار نو سکون مل گیا. کہندے یا رسول اللہ تھکاوٹاں اتر گئیاں نے بس تھکاوٹاں اتر گئیاں نے. سینے نال ایویں لا کے تے جناب علی لایا نا سینے دے نال تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا او میٹھا یار بیٹھا ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے صحابہ اے مسافر گھر نہیں ہے ہن مسجد بھی کیونکہ دور دراز دے جیڑے انج دے آندے سن نا انہاں دا ڈیرا پھر مسجد دے اندر ہوندا سی رات دن انہاں مسجد دے اندر رہنا تے جناب علی جیڑے مسجد دے اندر رہندے سن انہاں سارے دے تے مقرر فرما دیتا حضرت عمر فاروق نو کہ عمر تو اے ستے رہنے نے تو مسجد دے اندر ساری رات انہاں دا چوکیدارا کرنا ہے. حضرت عمر فاروق ساری رات نگہبانی کردے سن مسجد دے اندر یہ سارے ستے ہوندے سن. ایک رات نا عبداللہ المزنی رضی اللہ تعالی توجہ میرے وال عبداللہ المزنی رضی اللہ تعالی نے ایک رات ایسا ہویا کہ آدھ رات نو نیند نہ آوے تے اٹھ بیٹھے اچھی آواز نال ذکر پہ کر دینے اللہ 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 اور ستے ہوئے نے اے اٹھ کے اچھی آواز نال ذکر پہ کر دینے. حضرت عمر فاروق آئے آ کے ڈانٹیا آپ فرماندے نے تینوں پتہ نہیں سارے ستے ہوئے نے تے خاموشی ہو گئی دی. چپ کر کے پھر ایک نکر دے وچ لگ بیٹھا تے اتھرو گردے پے نے. صبح تک روندا رہا تو جناب علی جدو صبح آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھی نا تو نماز پڑھ کے پھر اس نکر دے جا کے نا انج کر کے تو روندے بیٹھے نے. آقا کریم صلی اللہ علیہ وسلم بیٹھن لگے ممبر تے اٹھ کے چلے گئے جا کے نکر دے جا اپنے یار نو بازواں دے جو پھڑیا تے کھڑا کیتا تے سینے نال لایا. حضور نے پوچھا عبداللہ خیر کیوں روندا ہے؟ ماں دی پریشانی ہے باپ دی منہ جائیے یا رشتہ داراں دی منہ جائیے؟ کہندے نے یا رسول اللہ نہیں میں کسے نو نہیں جاندا تھوڑی زیارت ہو جاندی ہے میری زندگی سکون ہو جاتا ہے بس مینوں اور کچھ نہیں چاہیے. حضور نے پوچھا عبداللہ پھر روندا کیوں سے؟ یا رسول اللہ میری غلطی سی میری غلطی تے مینوں حضرت عمر نے سمجھایا ہے. حضور خوشی دے آنسو آ رہے ہیں توجہ نہیں فرمائی. یار یاراں دا گلہ بھی نہیں سن کر دے. آج بھی کچھ لوگ ایسے ہیں نے کہ جناب علی ڈریک صحابہ دے جا آواز کھل دی تے صحابہ دا پیار ویکھ. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یا رسول اللہ میری غلطی سی میری غلطی تے حضرت عمر نے مینوں سمجھایا ہے تے بس پیار دے آنسو آ رہے نے اکھاں دے وچوں. یا رسول اللہ میں رو نہیں رہا. حضور نے پھر سینے نال گھٹ کے جناب علی جپی پاتی کہندے عمر کدھر ہے بلاؤ. عمر سامنے آئے. آپ نے فرمایا عمر تو سارے نو دبکا دے لیا کر مگر میرے عبداللہ نو کدی دبکا نہ دے وی. سارے نو دبکا دے لیا کر مگر میرے عبداللہ نو کدی دبکا نہ دے وی. حضرت عمر فاروق فرمان لگے یا رسول اللہ بالکل ٹھیک. ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ وقت گزار دے پینے مسجد اندر رات بھی رہنا دن بھی رہنا. ایک وقت ایسا آیا آپ نو بخار ہویا بخار دی وجہ دے نال جناب علی آپ دی وفات ہوئی. ہن اس وقت قانون ایسا ہوندا سی جیڑے رشتہ دار ہوندے سن نا وہی جناب علی اس دی لاش نو کفناونا بھی صحیح دفناونا بھی صحیح تے جنازہ بھی پڑھنا تے جناب علی دفن بھی کردے ہوندے سن. تے ایدہ تا مدینے دے اندر کوئی رشتہ دار ہی کوئی نہیں سی اینو کفن کینے دینا سی تے جناب علی کون ہی دے قریب آنا سی. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس وقت اعلان فرمایا میرے یارو سنو عبداللہ دا مت کوئی آکھے کہ ایدہ کوئی کونی مدینے دے اندر میں محمد ایدہ یار بھی ہاں ایدہ رشتہ دار بھی ہاں ایدہ باپ بھی ہاں. فرمایا مت کوئی یہ سمجھے قریب ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا. غسل دے کے جناب علی حضور نے خود جنازہ پڑھایا. پھر جب قبر لحد بنائی گئی
جناب علی حضرت شیخین حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قبر دے اندر اترے، یا آؤ یارو میں اسی خود ہی اتار کے تینوں قبر دے اندر رکھنے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر یار اے میرا قریبی ہے، تیرا قریبی نہیں اتنا، میں محمد ہی ہوں، جناب علی قبر دے اندر اتارا گا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم قبر دی لہد دے اندر اترے، اپنے یار نو دوویں ہتھاں تے اٹھایا، اٹھا کے جویں ماں سینے نال بچے نو نہیں لیندی، حضور نے ایویں سینے نال لایا اور اتھرو گرے حضور دے حضرت عبداللہ دے رخسار تے گئے۔ فرمایا یار آخری وقت دا تحفہ ساڈا اتھرو ہی لے جا۔ او محبتاں سن، پیار سی حضور دے نال، عشق سی حضور دے نال، کدی نہیں سن ویکھ دے یار ساڈا پتہ نہیں بچنا کی ہے، ساڈا ہونا کی ہے، کی ہونا ہے تے کی نہیں ہونا، بس ایک ہی سوچ ہوندی سی بھئی یار بس عشق اور محبت رکھنی ہے تے مدینے دے تاجدار دے نال رکھنی ہے بس۔